ہن مڈھوں۔ انھے واہ، پچھوں بھجن دا فائدہ ہی کوئی نہیں۔ اگوں مکے نہیں ضد نہ نہ دی۔ مطلوب نوں اتنا علم تاں ہووے، اوہنوں طلب اے میری ہاں دی۔ سک سوڑ دا جذبہ ہک ہووے، ہووے ساجھ برابر ساں دی۔ سانگے توڑ وسیم اوہے چڑھدے ہن، رلے جدن دلیل دواں دی۔ تہاڈا کہ ہکے ٹھوکر تے دلا ہسڑ پیا، رکھ حوصلہ ہن گھبرا نہیں۔ پورے کر ہن شوق محبتاں دے، رو رلکیا پیر اجکا نہیں۔ اتھے ڈبڑ جمدن چوٹیاں چوں، جھل سر تے وار چکا نہیں۔ من جملہ درد وسیم نوں دیویں، میری نسل تے داغ لوا نہیں۔ بھائی، آ تھوڑی جئی جگہ نا، او ساؤنڈ آلیا، ایسو جی، اکو تاں مٹھی جے کر، میرے نال دشمنا ہو۔ اچھا، بس ٹھیک ہے۔ کہ میرے دل دے مصر دا لاڈلا یوسف، تینوں کدی پریشان نہ ویکھاں۔ تیری اکھ دے گھر اچ سکھ ویکھاں، دکھ کدی مہمان نہ ویکھاں۔ بختاں دے تخت ہنڈاویں شالا، تیری تنگ گزران نہ ویکھاں۔ ساری عمر وسیم توں ہسدا رہیں، تیری ہنج دا ضان نہ ویکھاں۔ مہربانی جناب، مہربانی۔ نبھا ویندا بیٹھاں، نبھا ویندا بیٹھاں تے ویکھ کہ جیہڑے گھاٹے جھلن دے عادی ہوون، نفعیاں نوں چن نہیں سکدے۔ جیہڑے گھاٹے جھلن دے عادی ہوون، نفعیاں نوں چن نہیں سکدے۔ لجپال وسیم پُݨیندے پُݨیندے ہن، پر کہیں نوں پُݨ نہیں سکدے۔ بے ہنرے جال محبتاں دے وڈھ سکدن، وُݨ نہیں سکدے۔ بندے نسلی شکوہ کہیں دا وی کسے حال اچ سُݨ نہیں سکدے۔ مہربانی جناب۔ بڑی مہربانی، بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ کہ شعر ہے کہ اگے بھائی ہک عید دی گل کیتی یار، چلو اساں ہی روندے چا کیتی ہوسی، ہسدے نہ کیتی ہوسی۔ اساں دیکھن والے یار کہ کئی سالاں دا رٹھ ہویا نا، تے کل عید ہوئے تے اج حکم دے گھلے بھئی عید میں تیرے کٹھیاں گزارنی ہے، خوشی ہوسی؟ ہوسی نا؟ انجے طرح وقوعہ میرے نال ہی ہویا کہ ہک عید دی رات، دوجا سجن دی آمد، اکھ پھڑکے حسن جمال دی خاطر۔ نبھا ویکھنا۔ ہک عید دی رات، دوجا سجن دی آمد، اکھ پھڑکے حسن جمال دی خاطر، بہوں وقتی پئی تر بکدی رہی اوہدے محض وصال دی خاطر۔ ہویا کہ کمزور وجود نوں گھیل کے آندوں اوہدے استقبال دی خاطر، دمی حکم ڈیا سو سجن رسائیں وسیم کنگال دی خاطر۔